قرآن مقدس دی آیا کریمہ جڑی میں تلاوت کی تھی ہے ادا تعلق سیدنا یوسف علی نبینا و علیہ الصلوۃ والسلام دے نال کتب تفاسیر وچ بالخصوص معالم التنزیل وچ ایک واقعہ اہل تفسیر نے لکھیا ہے کہ بہار دا موسم سی کنعان دے نال متصل ایک مرغزار سبزہ زار اور ایک جنگل دے وچ دسے پرا آپس وچ خفیہ ایک میٹنگ پہ کرتے ہیں. کنعان دے نال بڑے سرسبز و شاداب جنگلات سن اور حسین و جمیل وادی سی اور لوگ تفریحاً کنعان دے اس مرغزار وچ آ کے چھٹیاں گزارتے سن، دن گزارتے سن اور جنگل دی سیر کرتے ہوں سن. سیدنا یوسف علیہ السلام دے دسے پرا اس مرغزار وچ بیٹھے میٹنگ پہ کرتے ہیں اور ایک دوسرے نال مشورہ پہ کرتے ہیں. کچھ سمجھ نہیں آتی. یعقوب علیہ السلام ساڈے تے اعتماد نہیں کرتے اور یوسف نو ساڈے حوالے نہیں کرتے. قتل کرن دی مخالفت کچھ بھراواں نے کیتی، قتل دا پروگرام تے رہ گیا. ہن سوچتے نے کوئی ایسی سکیم ساڈے سامنے آئے کہ یوسف کو چھٹکارا بھی مل جائے تے اپنے باپ دے سامنے مجرم بھی نہ بنیے. صاحب معالم التنزیل نے یہ روایت درج کیتی ہے کہ آپس میں جو مشورہ پہ کرتے سن ایک بڑی مقدس صورت والا بزرگ انہاں وچ آ گیا. چٹی داڑھی، سفید لباس، بظاہر معصوم چہرہ، مرنجا مرنج، نظراں نیویاں، مسکین تباہ بن کے سر چکا کے تے پراواں دے سامنے آ کے کھلو گیا. پرا زاری حیولہ دیکھ کے متاثر ہوئے. بزرگوں تسی کتھوں آئے ہو؟ یہ اجنبی تے نوارد کہن لگا بھائی میں ایک راہی ہاں تے تانوں ایتھے بیٹھیاں دیکھیا تواڈے سوگوار چہرے دیکھے نے تے مینوں فطرتی طور تے کوئی تواڈے نال ہمدردی ہو گئی ہے تے اگر اجازت دو تے میں بھی تواڈے وچ بیٹھا تے تواڈے دل دی گل سنا. دسے پرا کہن لگے کہ بظاہر بڑا بزرگ ہے تے بڑا مرنجا مرنج نظر آتا ہے، گربا ہے، مسکین ہے تے بڑا نیک آدمی ہے تے تجربہ کار ہے تے آخر اسی دکھی ہاں. یوسف نے ساڈے باپ دی محبت ساڈے کولوں چھین لئی ہے، اسی پیو دے پیار دے متلاشی ہاں تے بزرگ اگے دل دی گل کھول نہیں ہو سکتا کوئی سکیم دسے. صاحب معالم التنزیل نے لکھیا ہے یہودا پرا نے صاف گل کہہ دیتی کہ بزرگو اسی پیغمبر یعقوب علیہ السلام دے پتر ہاں، یعقوب دے صاحبزادے ہاں تے سانو ایک بڑی مشکل تے بپتا ہے جہدے واسطے اسی بیٹھے ہاں. پیغمبر زادے ہاں، نبی نوں ساڈے نال بڑا پیار سی لیکن جدوں دا یوسف پیدا ہویا ہے باپ دی ساری توجہ تے محبت یوسف نال ہی ہے. اسی پیو دی محبت دے پیاسے ہاں، اسی باپ دی عنایت دے متلاشی ہاں. یوسف دی وجہ نال باپ سانو وہ پیار نہیں کرتا جڑا یوسف تو پہلا پیار ملتا سی. معالم التنزیل والے لکھیا بزرگ تمسخر آمیز ہنسی ہنس کے کہنے لگا اچھا تسی یعقوب دے پتر ہو؟ یعقوب تے اللہ دا نبی ہے لیکن اے جڑی تساں داستان سنائی ہے یہ تو صاف ظاہر ہوتا ہے کہ نبی اللہ یعقوب تواڈے نال انصاف نہیں پیا کرتا. یہ اس بزرگ نے گل کی بے انصاف ہے.
اپنے ایمان نال دسو کہ یعقوب علیہ السلام دا اگر امتی ہوندا تے اینا جملہ کدی نہ کہہ سکدا کہ بے انصاف نے. اگر پیغمبر نے انصاف نہیں کرنا تو دسو خدا دے بعد دھرتی تے کون انصاف کرے گا؟ اے جملہ انہیں جڑا کیا کہ بے انصاف ہے، انصاف نہیں پہ کر دے. انصاف دا تقاضا ہے کہ تمہیں بھی باپ دی محبت ملے. ایڈیاں مٹھیاں گلاں کیتیاں چکنیاں چپڑیاں کہ 10 بھراواں دا دل انہیں جت لیا. صاحب معالم التنزیل لکھتا ہے کہ یہ عام انسان نہیں سی بلکہ شیطان لعین سی، شیطان سی. معلوم ہویا پیغمبر اتے بے انصاف دا جملہ فٹ کرنا تے نبی اتے گمراہی تے دلالت تے بے انصافی دی گل کرنا اے کسے انسان دا کام نہیں، یہ شیطان دی سنت ہے، شیطانی کام ہے. جڑا کہو جی پیغمبر گمراہ ہے، پیغمبر بے انصاف ہے، پیغمبر بھول گیا، انہیں لغزش کی تھی، یہ گلاں ایک امتی یا انسان دے منہ تو زیب نہیں دیندیاں، شیطان ہی ہو سکتا ہے. اور چنانچہ تسی تاریخاں پڑھ کے دیکھو یہ تو ہے ہی پیغمبراں دا دشمن ہے. سب تو پہلی دشمنی حضرت آدم نال لئی ہے شیطان نے، تے نفرت کی تھی، حضرت آدم نو سجدہ نہ کیتا. پھر سیدنا اسماعیل نو گمراہ کرنا چاہیا کہ تیرا باپ تینوں قربان کرن پہ جاندا ہے. اے وہی شیطان ساڈے آقا و مولا کملی والے دے خلاف بھی مشورے ہمیں چاہتا رہا. چنانچہ قطع نظر تاریخی روایات دے میں تمہیں لغت دی گل سناواں. غیاث اللغات کتاب فارسی زبان دی، غیاث اللغات فارسی دی لغت دی کتاب ہے. غیاث اللغات وچ لفظ شیخ نجدی، لفظ شیخ نجدی دی تشریح وچ غیاث اللغات پڑھ کے ویکھ لو. ایران دی چھپی ساڈے دفتر وچ موجود ہے، ممکن ہے پاکستان دی مطبوعہ بھی کتاباں ملن. شیخ نجدی دی تشریح کردا ہے غیاث اللغات والا. شیخ نجدی لقب شیطان است، کہ شیخ نجدی شیطان دا لقب ہے. یہ غیاث اللغات والا لکھتا ہے. شیخ کہنے نے بڈھے نو، بزرگ نو، نجدی کا مانا جڑا نجد دا رہن والا ہوئے. شیخ نجدی لقب شیطان است، زیرا کہ کیوں قریش برائے قتل رسالت پناہ جمع آمدند. جدوں قریشیاں نے رسول کریم دے قتل دی میٹنگ کی تھی، ناگاہ شیطان بصورت پیر درآمد، شیطان ایک بڈھا بن کے آ گیا اس میٹنگ وچ حضور دے قتل دا جتنے پروگرام سی. بڑا مرنجا مرانجی تے قربہ مسکین تے نظر چکائی جی، کدی کسی نے کچھ نہیں آخیا. ناگاہ شیطان بصورت پیر درآمد چوں پرسیدند کے کیستی. بزرگوں تسی کون ہو؟ گفت کہ من شیخم از سرزمین نجد آمدم. اس نے کہا میں بزرگ ہوں اور نجد کی زمین سے آیا ہوں. وَدَرِی مشورہ باشما شریک و انباز ہستم، اور قتل رسالت میں آپ کے مشورے میں تمہارا برابر کا شریک ہوں. اے غیاث اللغات تسی پڑھ کے دیکھ لو. انہیں آخیا میں بزرگ ہاں، بڈھا ہاں، نجد وچوں آیا. یہ شرح وچ وہ لکھتے ہیں شیطان نے یہ کیوں آخیا کہ میں نجد وچوں آیا. شیطان کسی اور علاقے کا نام بھی لے سکتا تھی. انہیں کہا میں نجد وچوں آیا. علماء فرماندے نے شیطان بھی تے بڑا جناب منطقی تے دوربین ہے. شیطان نو پتا سی رسول کریم دے قتل دی میٹنگ ہے. جے میں کسی اور زمین دا نام لیا تے مینوں مشکوک سمجھن گے تے وچ بہن نہیں دینا ہے. تے اے نہ سمجھن کہ جاسوس ہے. انہیں نام ہی ایسی دھرتی دا لیا، ایسی سرزمین دا نام لیا کہ قاتلان رسول میرے تے شبہ کر سکن ہی نہ. اے سمجھ جان کے نجد دی سرزمین ایسی زمین ہے جڑی دشمنان رسول پیدا کر دیے، شاطمان رسول پیدا کر دیے، اے شیطان نے سین پیدا کر دیے. انہیں بھی تعلق نجد نال جوڑیا. ہوں بھی مسلمانوں کو دیکھ لے جن نبی کریم دے گستاخ نے تینوں نجد دی ترتیب ہی نظر آؤ گے.
یہ پرانا قدیمی منڈ قدیمی نبیاں ولیاں دا ویری میں نجدی ہوں. شیطان کہنے لگا میں نجدی ہوں. انہوں نے بسم اللہ تشریف رکھو تسی تے پھر ساڈے اپنے ہی ہوئے کہ حضور دی قتل حضور دے اور باقاعدہ مشورے دیندا رہا. ایتھے بھی شیطان یوسف علیہ السلام دے قتل دا پروگرام ہے تے شیطان نے موقع مس نہیں کیتا بھراواں نوں آ مشورہ دیندا. شیطان نے آخیا نبی اللہ نے انصاف نہیں کیتا. مسلماناں تو سوچ نبی اتے بے انصافی دا فکرہ چست کرنے والا شیطان لعین ہی ہو. حدیث پڑھ کے دیکھو نبی کریم مال غنیمت جدوں ونڈن لگے نا کسی غزوے دے بعد ایک شخص اٹھ کے آندا ہے اے دل یا رسول اللہ, بخاری دی حدیث ہے. ایک بندہ اٹھ کے کہندا ہے اے دل, یہ ترجمہ حضور انصاف نال ونڈیو. اچھا بظاہر گالی تے نہیں, بظاہر اگر دیکھا جائے تو یہ کوئی جملہ بظاہر گالی نہیں. انہیں آخیا حضور انصاف نال ونڈیو. کیوں بھائی بظاہر انہوں کوئی بری گل کی تھی؟ ویکھن بھی سے لکھا بھی انصاف کریو. حدیث بھی چاہتا ہے نبی کریم دا غلام فاروق اعظم فاروق دیا کنا جس ویلے جملہ پیا اے دل یا رسول اللہ حضور انصاف نال مال ونڈیو, فاروق اعظم دی غیرت وچ جوش آیا, تلوار بے نیام کر لئی. فاروق نے عرض کی یا رسول اللہ مینوں اجازت دیو میں اس گستاخ دا سر قلم کرنا ہے. انہیں کیوں آخیا انصاف کریو؟ یہ مطلب تو پھر یہ ہویا کہ نبی اللہ کبھی بے انصافی بھی کر سکتے ہیں. اے اجے غیرت نبوت دے معاملے وچ کہ فاروق دا غیور دل بھی گوارا نہیں کرتا کہ کوئی رسول نو یہ آکھے کہ انصاف کرے ہو. دعا کر مسلمانہ خدا تینوں وہ ضمیر عطا فرمائے. نبی دی بے داغ چادر اتے داغ لان والا شیطان لعین نے انہیں نکتا چینیاں کیتیاں. شیطان کہندا یعقوب دا انصاف کوئی نہیں, برابر دا پیار ہونا چاہیے. تسی مظلوم ہو, تواڈے تے زیادتی کیتی جا رہی ہے. دل جتیا نا بھراواں دا. بھرا آکھن لگے بزرگوں پھر دسو کوئی سکیم کی کریے؟ قتل اتنے تے آمادہ نہیں بھرا, ساڈے وچ اختلاف ہے. کچھ کہندے نے قتل کرو, کچھ نہیں مانتے. کوئی ہور سکیم دسو. تاریخاں وچ آوندا ہے شیطان نے بظاہر ہمدرد بن کے مشورہ دیتا. شیطان آخر لگا انج کرو اے بہاراں دا موسم ہے, کنعان دے مرغزاراں وچ بہاراں آئیاں نے, دور دراز تو دنیا شکار کھیڈن کنعان دے جنگل وچ پئی آوندی ہے. تسی یوسف دے کول جاؤ تے یوسف نو باغ دیاں بہاراں دسو, یوسف نو مرغزاراں دیاں خوبیاں سناؤ, اے دے سامنے شکار دیاں گلاں کرو, انہوں پیار وچ لے کے یوسف نو اعتماد وچ لے لو تے یوسف نو سیر لئی تیار کر لو. ادھروں یوسف تیار ہو جان تے پھر جا کے باپ اگے عرض کریو تے ادھروں یوسف بھی سفارش کرے گا تے پیو بھی اجازت دے دے گا بیٹے دی محبت وچ مجبور ہو کے. تے اے دے بعد جس نے کامیاب ہو جاؤ گے تو میں تمہیں دوسرا مشورہ دے داں گا. چنانچہ تفسیراں وچ آوندا ہے بھراواں نے آ کے یوسف علیہ السلام نال بڑا پیار کیتا تے محبت تے پیار دی گلاں کردے نے. پر آ کہنے لگے یوسف اسی روز سیر و تفریح واسطے جانے ہاں لیکن ساڈا باغاں وچ دل نہیں لگدا. ساڈا دل کس طرح لگے تو ساڈے وچ موجود ہی نہیں ہوندا. آخر تو بھی ساڈا پیو زیادہ ہے, بھرا ہے ساڈا. یوسف مرغزاراں دی سیر کریے, اوتھے شکار دی بڑی لذت ہے, اوتھے بڑیاں بہاراں تے رونقاں نے. تو بھی ساڈے نال کیوں نہیں آوندا؟ تینوں بڑا لطف آئے گا, زندگی دا سرور تے کیف آئے گا. اسی چاہنے ہاں زندگی دیاں لذتاں وچ تینوں بھی شامل کریے. یوسف علیہ السلام دے سامنے اجیا بہاراں دا نقشہ کھچیا کہ سیدنا یوسف علیہ السلام دا دل بھی مائل ہو گیا. یوسف کہنے لگے میں ابا جی اگے عرض کراں گا, تسی بھی ابا جی کو پوچھو, میں بھی عرض کراں گا. پر دل وچ باغ باغ ہو گئے کہ یوسف بھی تیار ہے. ادھروں سیدنا یوسف علیہ السلام دے حجرے عبادت وچ آئے. اللہ دا نبی عبادت کر رہے ہیں,
भरावा आके आखे अब्बा जी हुण ते साडे भाई जान यूसुफ 11-12 साल की उम्र हो गई है ते अजे भी तुसी साडे ते एतमाद नहीं करदे। अब्बा जान असी किस तरह दिल तुहानू चीर के दसीए, साडे दिल विच यूसुफ दी बड़ी मुहब्बत है। असी जदों सारे भरा बाहर जाने आ साडे विच यूसुफ मौजूद नहीं हुंदा ते असी परेशान हो जाने आ। साडा दिल करदा कदी यूसुफ नू भी साडे नाल सैर लई रवाना करो। उधरों भरा पे अर्ज करदे ने नाल ही सैयदना यूसुफ अलैहिस्सलाम भी आ गए ते आके अर्ज करदे ने अब्बा जी मेरा भी दिल करदा है मैं अपने भरावां दी संगत विच जावां, मैं भी बागां दी सैर करां, मैं भी शिकार खेडां। मेरा भी दिल करदा है। याकूब अलैहिस्सलाम दियां लबां ते सकूत दी मोहर लग गई। अल्लाह अकबर। यूसुफ नूं वेखदे ने उन्हां दी गल ते ठुकरा सकदे सन लेकिन जिसले यूसुफ दी जुबान चों निकलिया तारीखा चाहता है खामोश ने लेकिन अखां विचों हंझू निकल आए कि जे ना करना वा ते मेरे यूसुफ दा नन्ना दिल टुट जाएगा। ए यूसुफ बनी इसराइल दी अमानत है, ए नबूवत दियां अमानतां दा अमीन है, ए मेरे नसब ते सिलसिले नूं जारी रखण वाला है, एदे सिर ते नबूवत दा ताज रखिया जाना है। यूसुफ दा दिल टुटे ते पैगंबर दा दिल टुटदा है ते जे हां करन ते अल्लाह दा नबी जानदा है ए सारी सैर जेड़ी है बड़ियां लंमियां जुदाइयां पाण वाली है। सोचा विच बैठे सैयदना यूसुफ बाप दी खिदमत विच जिद करन लग पे। अब्बा जी किन्ना प्यार करदे ने भाई जान मेरे नाल, मैनू क्यों नहीं तोड़दे? भरा भी फिर जनाब लुकमे देन लग पे। अब्बा जान आसमा के देखो देखो यूसुफ का दिल ना तोड़ो, यूसुफ नू ना कीती साडा दिल भी टुट जाएगा। कुर्बान जावा पैगंबर दी बसीरत उतो कुरान पाक पढ़ के देखो सामने यूसुफ अलैहिस्सलाम खलोते पे अर्ज करदे ने 4 चफेरे बेटे ते भरा बैठे हुए ने। अल्लाह दे नबी ने फरमाया मैं तुहानू इजाजत ते दे दवा अपने लखते जिगर नू जुदा ते कर दवा, लेकिन मैनू डर आउंदा है मैं पिया घबराना वा। कुरान दे लफ्ज पढ़ के देखो सैयदना याकूब अलैहिस्सलाम ने फरमाया मैं डरना वा अंजा को लाहु ज़िबो, पुत्रो तुसी यूसुफ नू ले जाना है, मेरा दिल पिया डरदा किधरे यूसुफ नू बघियार ना खा जाए। एक कुरान विच मौजूद है। 11 जड़ी गल बाद विच होनी है ते जिहड़ा उन्हां आके बहाना बनाना है भरावां ने। अल्लाह दा नबी हुजरा इबादत विच बैठा है ते नबी पिया कहंदा मैनू डर आउंदा है अंजा कोलाहु ज़िबो किधरे यूसुफ नू ढोर दिता ते ओनू भेड़िया ना खा जाए। कुरान विच आउंदा यहूदा कहण लगा अब्बा जान ये किस तरह मुमकिन है? असी भरावां दी पूरी जमात आ, नहनो उसबा असी पूरी जमात आ, असी टोला वा जिहड़ियां रावां तो लंघ जाइए दुनिया रस्ता छड्ड देंदी है। असी इतने जरी ते दलेर तुहाडे बेटे आ, साडी मौजूदगी विच यूसुफ नू भेड़िया किंज खा सकदा है? अब्बा जान इजाजत दिओ। मुसलमानों ये खुदा ताला दी हिकमतां ते अल्लाह ताला दे राज ने। मुफस्सिरा कुछ अजीबो गरीब रिवायात भी लिखियां ने कि रब ताला दे हर काम विच हिकमत है। यह जिहड़ी लम्मी जुदाई ते विछोड़ा पैण लगा प्यो ते पुत्र दा इहदे कुछ असबाब भी ने। एक ते रूहुल बयान दी रिवायत अल्लामा इस्माइल हकी रहमतुल्लाह ताला अलैह ने नकल फरमाई। 11 साल दी उम्र हुई ना सैयदना यूसुफ दी ते तारीखां विच आउंदा है कि पूरे मिस्र विच हुस्ने यूसुफ दे चर्चे ने। बच्चे बच्चे की जुबान विच कि यूसुफ वर्गा सोना किसी मां ने जाया ही कोई नहीं। इस्माइल हकी लिखते ने सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने एक मरतबा शीशा वेखिया आईना, आईना देख के ते हजरत यूसुफ अलैहिस्सलाम अपने जमाल विच वारफ्ता हो गए ते दिल विच ख्याल आया हजरत यूसुफ अलैहिस्सलाम दे दिल विच कि वाह मौला तेरी कलमकारी दे सदके मैनू अजिहा हुसन अता कीता ही कदी सारी दुनिया के खजाने भी आ जान ते मेरे वाल का भी मुल नहीं दे सकते।
یہ حضرت یوسف علیہ السلام دے دل خیال آیا میرے والدہ بھی مل نہیں دے سکتے. اللہ دے نبی دی زبان وچوں یہ گل نکلی اللہ تعالی اے بھی گوارا نہیں کردا نبوت دی چٹی چادر اتے کوئی دھبا بھی کیوں لگ جائے. اے جڑا خودی دی گل خود پسندی دی گل اللہ دے نبی نے حالانکہ رب دی صفت کیتی ہے پر اللہ تعالی نو اے بھی قول تے بول پسند نہ آیا. اللہ تعالی دی تقدیر مسکرائی یوسف تینوں بڑا گمان ہے تیرے والدہ مل کوئی نہیں دے سکتا. ہن ویکھی رب دیاں بے نیازیاں تینوں کھوٹیاں سکیاں تو بکا کے دساں گا. اسماعیل حقی نے لکھیا یوسف علیہ السلام دی جڑی گل سی اللہ تعالی نے اس گل نو پسند نہ کیتا تے اس گل دے جواب وچ حضرت یوسف علیہ السلام نو آزمائش وچ پا دیتا. حضرت یعقوب علیہ السلام دے بارے وچ معالم التنزیل وچ روایت ہے اپنی بیٹیاں نو لے کے دعوت طعام وچ سیدنا یعقوب بیٹھے نے سارے بیٹے موجود نے تے دعوت شیراز ہے پتراں دے نال نبی اللہ گلاں پہ کرتے ہیں تے کھانا جس نے شروع کرن لگے اجے اپنی بیٹیاں دیاں گلاں وچ محو ہوئے کہ دروازے اتنے ایک سائل نے آواز دیتی اللہ دے نبی دا ادھر دھیان ہی نہ گیا. سائل نے آ کے آخیا نبی اللہ میں 3 دنوں دا بھکھا واں میرے بچیاں نے کھانا تک نہیں کھادا اللہ دے رستے وچ مینوں بھی کوئی لقمہ عطا کر دیو. اللہ دا نبی اپنی بیٹیاں وچ اینا محوے اپنے پتراں نال گفتگو پہ کردے نے سیدنا یعقوب دا ادھر دھیان ہی نہیں گیا. سائل آوازاں دیندا دیندا آپ دے دروازے تو چلا گیا. ہاتف ربانی نو جوش آیا رحمت ربانی نو جوش آیا. یعقوب تو اپنی اولاد وچ اینا محو ہو گیا ہے تیرے دروازے تے فقیر آیا ہے تو فقیر دا دھیان نہیں کیتا تو فقیر نو خیر نہیں پایا جدے نال بہتا پیا پیار کرنا 3 دن تے 3 راتاں میں انہوں بھکھیاں رکھاں گا. اللہ تعالیٰ نے آزمائش پا دیتی اور یہ اللہ دیا آزمائشاں نے میں پہلا بھی عرض کیتا ہے نبی تے آزمائش آتی ہے درجات دی بلندی دے واسطے نبی دے درجے بلند ہوندے نے. معالم التنزیل نے ایک اور روایت لکھی ہے کہ حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے بڑا مال بھی دیتا سی مال و دولت بڑا سی اولاد بھی دیتی مال بھی دیتا نبوت بھی دیتی عزت بھی عطا کی تھی. آپ نے ایک لونڈی خریدی اس زمانے وچ یہ جائز سی باندیاں کنیزاں کم کاج واسطے خریدنیاں تے آپ نے ایک باندی خریدی جہاں ایک چھوٹا جہا بچہ بھی نال سی. سیدنا یعقوب علیہ السلام نے کسے کام واسطے اس بچے نو کسے ہور شہر بھیجیا اپنے کسے بچے دے نال. روایات بھی جاؤں یا تے بچہ اس شہر وچ گم ہو گیا یا وہ انتقال ہو گیا بچہ مر گیا یا گواچ گیا. وہ جڑی کنیز سی اپنے پتر دے فراق وچ اینا روندی رہی کہ خدا تعالیٰ نے وہ اکھاں دا نور لے لیا پتر دے فراق وچ. اللہ تعالیٰ نے جس نے اس باندی دی حالت ویکھی حضرت یعقوب نے انہوں آزاد بھی کر دیتا لیکن وہ دل وچوں پتر دا خیال نہیں جاندا. ہاتھ پھر ربی نو جوش آیا یعقوب تو باندی خریدی سی او دا پتر جدا کیتا ہی دیکھ پتراں دا کنا صدمہ ہے ایدی ماں نابینی ہو گئی ہے ہن تیرے تے بھی یہ آزمائش پاواں گا تینوں بھی روا کے نابینیاں کراں گا. او وہی آزمائش حضرت یعقوب تے پائی. خیر رب دیاں حکمتاں نے کہ اللہ ہی جاندا ہے خدا دے ہر کام وچ راز ہے لیکن پیغمبر دی بصیرت دیکھو فرمایا پترو مینوں ڈر ہے انہوں بھیڑیا نہ کھا جائے. یوسف علیہ السلام نے جس نے ضد کی تھی تے آپ نے پتر دا دل نہ توڑیا فرمایا اچھا پتر میں تینوں اللہ تعالیٰ دی تقدیر دے حوالے کرنا. پتراں نوں کہا ٹھیک ہے یوسف نو لے جاؤ لیکن تاریخ وچ آوندا بار بار کدی یہودا نو کہندے نے کدی اسماعیل نو کہندے نے کدی شمعون نو کہندے نے. دیکھ یہودا جس ویلے تسی جنگل وچ جانا ہے
یوسف نو کلیاں نہ چھڈیو، اینو دھپے نہ ٹرن دیو، یوسف نو مشقت وچ نہ پہن دئیو، جدوں اینو پیاس لگے تے چشمیاں دا ٹھنڈا پانی پلایو۔ اے یوسف نو عام پرا نہ سمجھیو، اے اللہ تعالی دیاں امانتاں دا امین جے، اے بڑیاں شاناں والا جے، بار بار نصیحتاں پہ کر دے نے۔ یوسف علیہ السلام نو روایات وچ آندا خود غسل دیتا حضرت یعقوب نے، نہلایا، نہلا کے سونا لباس پہنایا۔ اور سنو تفسیراں دی ایک روایت جڑی تہاڈی خدمت وچ میں توجہ دی خاطر عرض کرنی، نہلا کے جس نے تیار کر لیا نا، تفسیراں دی کتاباں اٹھا کے دیکھو، ٹرن لگیا سیدنا یعقوب علیہ السلام نے پتر نو توڑیا کینج، معالم التنزیل اٹھا کے دیکھو، روح البیان اٹھا کے دیکھو، تفسیراں دی کتاباں۔ حضرت یعقوب علیہ السلام اپنے حجرہ عبادت وچ گئے، اتوں آپ ایک ٹرنک لے کے آئے، سوٹ کیس، اس سوٹ کیس وچ چند ایک چیزاں سن جڑا تفسیراں وچ جنہاں دا ذکر ہے۔ سب تو پہلا آپ نے ایک قمیص کڈی، قمیص سی کسے پتلے کپڑے دی، تسی کہہ سکتے ہو ململ دی طرز دا کپڑا سی، باریک کپڑے دی، باریک قمیص نو سیدنا یوسف علیہ السلام نے طے در طے کر کے حضرت یوسف علیہ السلام دے بازو تے بن دیتا۔ سیدنا یوسف دے بازو تے قمیص بن دیتی۔ یا نبی اللہ اے قمیص کا دیے، اینو بازو تے کیوں پہ بن دیو؟ تفسیراں وچ موجود ہے اے او قمیص ہے جڑی اگ وچ ڈگن لگیا سیدنا ابراہیم دے پنڈے اتے کئی ہوئی سی۔ حضرت ابراہیم دی او قمیص جڑی نمرود دی اگ وچ ڈگن لگیا اللہ دے نبی نے زیب تن کیتی ہوئی سی۔ آپ نے ٹرنک وچوں کڈی، دوستا معلوم کی ہویا؟ معلوم ہویا نبیاں دیاں قمیضاں نو سانبھ کے رکھنا، نبیاں دے آثار نو سانبھ کے رکھنا تے تبرک واسطے رکھنا، اے کوئی بدعت نہیں، نواں کام نہیں، بلکہ نبیاں دی سنت ہے۔ او یارا یعقوب پتر اسحاق دے، اسحاق بیٹے ابراہیم دے، معلوم ہویا سیدنا ابراہیم تو قمیص ٹری تے اسحاق تک آئی، حضرت اسحاق تو ٹری تے یعقوب تک آئی۔ معلوم ہوا پیغمبراں دیاں پگاں، پیغمبراں دیاں قمیصاں، پیغمبراں دے تبرکات نو سام کے رکھنا تے تعویذ بنا کے بازواں تے بننا برکت دی خاطر، اے کوئی بدعت نہیں بلکہ سنت اللہ دے نبیاں دی۔ اے آج ہے پاگل نجدی نے، اے نجدی سعودی عرب دے وہابی تے نجدی پیغمبراں دے آثار دے دشمن، نبی پیغمبراں دیاں قبراں مٹان والے، پیغمبراں دیاں قبراں تے بلڈوزر چلان والے، انہاں حجریاں نو مٹان والے، اور مسلماناں سوچ او برکت والا چھپر جدے وچ محمد عربی دی ولادت ہوئی، میں قربان جاواں اس کلی تو جڑی کلی وچ آمنہ دا لال آیا سی، او کمرہ مبارک جدے وچ ہزاراں فریقیاں، آج وہ کمرہ جا کے دیکھو لائبریری بنائی اور مکفل ہے، تالا لگا ہے، کسی مسلمان کو اجازت نہیں اس کمرے وچ اندر داخل ہو کے 2 رکعت نماز نفل ہی ادا کر لیا۔ معلوم ہوا نبیاں دے آثار نو مٹانا اے شیاطین دی سنت ہے، تے نبیاں دے تبرکات نو سامنا یعقوب علیہ السلام دی سنت ہے جنہیں دادے دا کرتا سام کے رکھیا۔ یوسف علیہ السلام دے ڈالے تے قمیض بنی، اور سنو اسحاق علیہ السلام دی پگڑی اپنے باپ دی تے یوسف دے دادے دی پگڑی، دادا جان دی پگڑی یوسف علیہ السلام دے سر اتے رکھی تے گویا اشارے نال بھراواں نو بھی دس چھڈیا، اے بھراؤ تسی یوسف نو عام نہ سمجھیو، اے او برکت والا ہے جڑا پردادے دی قمیص لے کے چلیا ہے، دادے دی پگڑی پا کے چلیا ہے، شعیب دی چادر لے کے چلیا ہے، اے نبیاں دیاں نشانیاں لے کے چلیا ہے، خود بھی رب دا نبی ہون والا ہے۔ اے امانتاں انہوں ہی ملدیاں نے جڑا انہاں امانتاں دا اہل ہوندا ہے۔ تفسیراں وچ موجود جے
तावीज बनाया इस्माइल की कमीज का, पगड़ी हजरत इसहाक की पाई, चादर सैयदना शुएब की दी, ते नबियां दे तबरुक दे के सैयदना यूसुफ अलैहिस्सलाम नूं रवाना किया। बड़े बड़े औखे वेले आने ने, औखे वेले विच बरकत दी खातिर, तबरुक दी खातिर नबियां दियां निशानियां दे के टोरिया। भरा लैके निकलते ने, यूसुफ अलैहिस्सलाम नूं बड़ा प्यार करते ने, बाप नूं दसण दी खातिर प्यार करते ने, चुमते ने। कभी जनाब यहूदा मोंडे ते चुकदा है, कभी शमून मोंडे ते चुकदा है। ओ दरख्त जिथे गिदिया कीता, जिन्हों शजरे हुस्न तारीख दियां किताबां ने आखिया, हुस्न दा बूटा, फिराक दा बूटा, दर्दा दा बूटा, जिथे याकूब अलैहिस्सलाम ने पुत्र नूं गिदिया कीता ते जान लगिया यहूदा नूं बार बार कहंदे ने, पुत्र यूसुफ नूं देखी तत्ती हवा ना लगन गई, ए पानी मंगे ते चश्मियां दा पानी पिलाई, ए अल्लाह दियां अमानतां दा अमीन ही, एदे सिर ते इसहाक दी पगड़ी आ, एदे डोले ते इब्राहिम दी कमीज ही, एदे मोंडे ते शुएब दी चादर ही, इनू आम भरा ना समझी ते जाओ पुत्रो अल्लाह दे हवाले। चाहे तारीख दी अजीब सितम ज़रीफी है, मालूम होया जालिम जिन्ने भी लेना जुल्म एक्टिंग बहुती करते ने, इजहार बहुता करते ने, विचों कुछ होर हुंदे ने, जार कुछ होर करते ने, बाप दे सामने मुहब्बत दियां पीयां वधांदे पे ने, कोई यूसुफ नूं चुमदा पिया, कोई मोंडे उत्ते चुकदा पिया। तारीख विच आउंदा जिसले भरावां दा काफला टुरिया ते शजरे फिराक तो जिसले दूर हो गया, जिसले बाप नजर तो ओझल हो गया, ते भरा ने यूसुफ अलैहिस्सलाम नूं चुक के जमीन उते सुट दिता, उछाल के। देखिया कि बाप नहीं क्या वेखदा, इंज भरा ने उछालिया गेंद की तरह जमीन ते सुट दिता। यूसुफ अलैहिस्सलाम पहलू ते जमीन ते डिग पए, ते डिगदे के मैंने भाईजान शमून है की, भाईजान है की कीता जे? शमून हिकारत दी हसी हस के पिया कहंदा है, ए यूसुफ तेरे ख्वाब दी तबीर लगी है, हुण तेनू यारा तारे सजदा करन लगे ने, तेनू चंद सजदा करन लगा, तेनू सूरज सजदा करन लगा, बड़ियां बाप उते डोरे पिया पाना से, प्यो नू मुट्ठी विच करन लई ते मन घड़त ख्वाबां सुनाना से। यूसुफ तैयार हो जा, सितारे सजदा करन लगे नी, चंद ते सूरज तेनू सजदा करन लगे नी। सैयदना यूसुफ दी जुबान विचों अल्लाह दा इस्मे गिरामी निकलिया, अखां विचों हंजू निकल आए। कोई भरा पिया तमाचा मारदा है, कोई भरा पिया लत्ता मारदा है, पिटाई शुरू कर दी। यूसुफ अलैहिस्सलाम नूं जोर जोर नाल मारदे ने। ओ शैतान लईन पैगंबरां दा दुश्मन, जिसले मरहला आया ओ वही बुजुर्ग बन के फिर आया। वो कहने लगा जब तुसां नूं कतल नहीं करना तो मार दे क्यों, हुण की प्रोग्राम है तुहाडा? भरा कहने लगे जी अजे तक कोई समझ नहीं। वो आखन लगा मारना जो नहीं ना तुसां तो जिंदा रखना जे कतल नहीं करना, तो मैं मशवरा देना जरा 9 मील दूर किनान तो जरा खूह है सामने खोदे है ते 70 गज गहरा जमीन तो तेरे को जान छुड़ाओ, इनू जाके उस खूह सुटाओ। ये शैतान का मशवरा, पैगंबर की तौहीन की खातिर। सारे बुरा कहने लगे बुजुर्गो बड़ी बेहतरीन तो सराय देती है, जल्दी जान छुड़ाइए देखो। यूसुफ अलैहिस्सलाम तारीख भी जानता, यूसुफ अलैहिस्सलाम दियां लत्तां ते रस्सी बन लई, आप दियां हत्थां ते रस्सियां बन लईयां। साम बिन नूह दा खड़े कढ़िया होया खूह, जिदा पानी तफसीलां विच आउंदा शदीद खारा पानी सी, गहरा खूह ते बड़े बड़े हैबतनाक ते जहरीले बिच्छू ते सप दे विच मौजूद सन, ते 70 गज जमीन तो गहरा, ते उत्तों दा मूंह तंग ते थल्लियों दा पैंदा बड़ा चौड़ा सी, ते 70 गज के फासले ते जाके पानी सी। मुंडेरे ते आए सैयदना यूसुफ अलैहिस्सलाम रहम तलब निगाहां नाल भरावां नूं ते वेखदे ने, पर सदके जावां मुसलमानां पैगंबर दे सबर नूं देखो। हजरत यूसुफ कोई गल नहीं करते, सिर्फ सवालिया नजरां नाल भरावां नूं ते वेखदे ने।
تاریخ بھی جانتا ہے انہاں رسے دے نال یوسف علیہ السلام نو بنیا، رسا بن کے یہودا نے یوسف علیہ السلام نو کھوہ وچ لمکانا شروع کیتا، ادھروں پڑا پیا رسا لمکاندا ہے تے یوسف علیہ السلام دا نرم و نازک جسم انہاں زہریلے بچھواں تے سپاں دی نظر ہون والا ہے۔ 70 گز گہرا کھوہ پڑا نے جس نے رسا لمکایا تے تاریخ ہی جاندا یہودا بڑا سی تے باپ دی وہ میٹھی آواز وہ کان وچ آئی، پتر اینو تتی ہوا نہ لگن دے بیٹا، اے نبوت دا نہیں، پتر نو پیاس لگے تے چشمے دا پانی پلائی۔ باپ دی آواز آئی، تاریخ جاندا رسا بجائے تھلے کرن دے مڑ یہودا نے واپس لے آنا شروع کیتا۔ پچھوں پھر پڑا کے نہیں یہودا کی کیا کرنا ہے، پراواں دی تغیر تے دوبارہ رسا ٹلا کیتا۔ روایات بھی جاندا ہے جس ویلے رسا کھوہ دی پاتال تک آیا 3-4 گز پانی تو دور ہے تے شمون پڑا جلدی نال آیا، چاقو دے نال انہیں رسا کٹ چھڑیا۔ رسا حضرت یوسف علیہ السلام دا کٹیا گیا۔ اور مسلمانہ تاریخاں اٹھا کے دیکھ، معالم التنزیل دی روایت ہے اور روح البیان وچ بھی روایت موجود ہے۔ ادھروں 3-4 گز دا فاصلہ سیدنا یوسف پانی دی نظر ہون والے نے، ادھروں حاطف غیبی نے اللہ تعالی نے جبریل نو ندا دیتی، جبریل جلدی کری، میرا حسین و جمیل پیغمبر دستے قدرت دا شاہکار یوسف میرا نرم و نازک پیغمبر ہے، جلدی جا جبریلا، یوسف سے پنڈے تے خراش نہ آوے، تھلے اپنے نورانی پر بچھا دے۔ اچھا روح البیان دی روایت ہے، حضور دی بارگاہ وچ ایک مرتبہ جبریل آئے، سرکار نے فرمایا جبریل بڑی تیری رفتار ہے، کتھے سدرا تے عرشاں دے بڑے تے لا مکان دے قریب، سدرا تو تر کے آنے زمینہ سے، جبریل تیری بڑی رفتار ہے، بڑا تیز گام ہے تے برق رہو ہے تے جبریل ہے تے دس تیری رفتار کنی کے؟ عرض کردا یا رسول اللہ میں کسی میٹر میں کس طرح تو عرض کرا کہ میری کنے میل فی گھنٹہ رفتار ہے، البتہ میں ایک اندازہ عرض کرنا۔ جبریل نے عرض کی یا رسول اللہ جب سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل نو ملا دی وادی وچ لٹایا، اپنی آنکھاں تے پٹی بن کے جس نے میں انہاں چھری چلائی، باپ دی چھری جس نے اسماعیل دی گردن تے آئی، باپ نے آخیا بسم اللہ اللہ اکبر تے چھری جس نے چلن لگی، میں ادو سدرت المنتہا تے سا، حاطف غیبی نے آخیا جبریل جلدی کری، جبریل پیو چھری چلان لگائی، اسماعیل دی گردن کٹ چلی ہے، اسماعیل نو ذبح نہیں ہون دینا، ایدی کنڈ وچ میرے حبیب دا نور ہے، جلدی جا جبریلا پتر نو کھچ کے جنت دا مینڈھا مٹا دے۔ حضور جس نے بسم اللہ اللہ اکبر کہہ کے چلائی نہ چھری تے میں سدرا تے سا تے رب نے آرڈر دیتا کہ چھری چلی نہیں سی تے بسم اللہ اللہ اکبر پڑھ کے چھری جس نے چلان لگے نے تے میں اسماعیل نو تھلے کھچ کے جنت دا مونڈھا تھلے رکھ دیتا سی۔ سرکار میری رفتار ہے وہ صدقے جا مسلمانہ ایڈیاں رفتاراں والا معراج والی راتی کملی والے دے قدماں دی توڑ بن کے رہ گیا۔ نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، خطیب ملت مولانا صاحبزادہ باول مصطفیٰ جمیل صاحب ایڈیاں رفتاراں والا ہو سنو یا رسول اللہ۔ ابراہیم علیہ السلام جدو اگ وچ ڈگن لگے تے جسلے منجنیق وچ کس کے نمرود نے سیدنا ابراہیم علیہ السلام چھڈیا تے آپس ول جا رہے سن تو خالق کائنات نے فرمایا جبریل میرا پیغمبر تے اگ وال آ گیا ہے، ہن میری رحمت کا جواب دے او دی اگ وچ آن تو پہلا جا کے تو اگ نو گلزار وچ تبدیل کر دے۔ تے حضور تیسرا موقع ہے سی میں سدرا تے سا تے پراواں نے جدو رسا کٹیا تے چند گز پانی باقی سی، چند گز دور سن تے رسا جس ویلے کٹیا گیا ادھر رب نے آرڈر دیتا، ادھر یوسف تھلے آئے تے یا نبی اللہ میں پانی چ ڈگن تو پہلا نور دے پر تھلے بچھا دیتے سن
تو حضور ایک موقع ہور بھی سی احد کے میدان میں جدو ظالمہ تے دندان انور کو شہید کیتا سی تو حضور تے مقدس خون دے قطرے جدو نکلے سن تو خالق کائنات نے کہا سی جبریلا جی میرے حبیب کا خون زمین تے ڈگ پیا قیامت تک میں فصل کوئی نہیں ہون دینی جا جبریل میرے حبیب دے مقدس خون نو اپنے نورانی پرا تے اٹھا لے اگر یار دا خون زمین تے ڈگا زمین پانچ ہو جائے گی حضور میں سدرا تو ٹر کے آیا تھا تے قطرے دندان مبارک تے نکلے تے زمین تے ڈگن تو پہلا میں نور دے پرا تو چا لے سن ہوں سنو معالم التنزیل دی روایت اور قربان جائیے پیغمبراں دیا برکتاں تو معالم التنزیل دی روایت او کھو جدا پانی نہایت کھارا سی تے پین کے دل نہیں سی کردا مسافر بادلے ناخواستہ پیندے سن جس لئے سیدنا یوسف علیہ السلام جبریل دیا پراں تے آئے جبریل نے ایک پتھر دے اتے جڑا پانی وچوں کچھ فٹ باہر نکلیا سی اس پتھر تے حضرت یوسف علیہ السلام نے بٹھا دیتا تے حالت میں سیدنا یوسف آپ پتھر تے تشریف فرمانے آپ دے ننے ننے قدم مبارک پانی وچ ڈوب گئے نبی دے قدم پانی وچ نے اللہ دا نبی پتھر تے بیٹھا ہویا ہے تے ہاتف تو آواز آئی اے خود دے زہریلے بچھو تے خود دیو سپو خبردار اپنے بلاں تو باہر نہیں نکلنا اپنی سوراخاں وچ دبک کے بیٹھ جاؤ خبردار میرا ننا یوسف ہے اے کدنے ڈر نہ جائے اے سہم نہ جائے گھبرا نہ جائے اپنی بلاں وچ دب کے بیٹھے رہو خبردار اللہ دے نبی نو سک نہیں پہنچانی تفسیراں وچ آندا تمام سپ تے بچھو اپنی بلاں وچ دبک کے بیٹھ گئے ننا معصوم شہزادہ پتھر اتے بیٹھا ہوا ہے یوسف علیہ السلام دے قدم پانی وچ ڈبے ہوئے نے معالم التنزیل دی روایت اللہ دے نبی دیاں قدماں دی بدولت او کھوج دا پانی کھارا سی جنوں کوئی پیندا نہیں سی یوسف دیاں قدماں دی برکت نال رب نے پانی نو میٹھا کر دیتا شان ہی خدا دے پیغمبراں دی اور روایتاں سے بھی آؤں جس میں حضرت یوسف خوہ بچائے 70 گز ڈونگا تے سیدنا یوسف دے مکھڑے وچوں اجیاں لاٹاں نکلیاں تاریخ خوہ وچ اللہ تعالیٰ نے نور پیدا کر دیتا دن کا چانن ہو گیا قربان جاوا معصوم شہزادہ 11 سال دے یوسف پتھر تے تشریف فرما نے مقدس قدم پانی وچ ڈوبے نے صدقے جاواں انہاں قدماں دا صدقہ اللہ تعالیٰ نے کھاری خوہ وچ مٹھاس پیدا کر دیتی میرے اعلیٰ حضرت فاضل بریلوی فرمانے جس سے کھاری کنویں شیرائے جاں بنے قربان جائیے نبیاں دے فیض تو نبیاں دے صدقیاں تو قربان اور مسلمانہ اج تو بھی نبیاں دا صدقہ کھانا ہے میں بھی نبیاں دا صدقہ کھانا وا ساری دنیا نبیاں دے تبرک تے کئی پل دیے پاویں کوئی منے تے پاویں نہ منے نبیاں دا فیض سب تے جاری ہے اے زمزم دا پانی جنوں کھلو کے پینا ہے قبلے ول منہ کر کے پینا ہے جنوں عزت تے احترام دینا ہے قرآن اٹھا کے دیکھ زمزم کیے اے زمزم کیے اے دی تاریخ کیے اے تے یوسف علیہ السلام دے دادے دیاں پیراں دا تبرک ہے نبیاں دیاں قدماں دے تبرک اج ساری دنیا جناب کین پر کے تے گیلراں پر کے دنیا دے گوشے گوشے وچ لے کے جاندی ہے نبی دا تبرک اور جس سے کھاری کنویں شیرائے جاں بنے اعلیٰ حضرت فرماندے نے جس سے کھاری کنویں شیرائے جاں کملی والے ہجرت کر کے مدینہ پاک آئے حدیث اٹھا کے دیکھو ایک کھوہ ہے حضور نے فرمایا بھائی یہ پانی سے پلاؤ غلام عرض کی تھی یا رسول اللہ یہ پانی نہیں پلانا آخے کیوں حضور پانی بڑا کوڑا ہے
ایک کھارا پانی ہے، اس خوہ دا نام ہی اسا رکھیا ہے بئسان، تے بئسان عربی زبان وچ کہندے نے پیڑے ذائقے والا۔ بیسا، بیسا دا معنی برا، بئسان دا معنی پیڑے پانی والا۔ نبی پاک خوہ دی منڈیر تے آئے، حدیث وچ آوندا ہے حضور علیہ السلام نے اپنا لعاب دہن شریف، اپنا تھک مبارک حضور نے خوہ وچ پایا، تھک کے حضور نے فرمایا تساں دا نام رکھیا سی نا بئسان، تے میں تھک کے دا نام رکھنا بل ہوا نعمان، تے نیما عربی چ کہندے نے چنگے نو۔ فرمایا تساں بئسان نام رکھیا ہے تے میں نعمان نام رکھیا ہے، نام میں بدل دینا تے تاثیر خدا بدل دے گا۔ اور جس سے کھاری کنویں شیرائے جاں بنے، اس ضلع نے ہلاوت پہ لاکھوں سلام۔ اللہ دے پیغمبر دے قدم پانی وچ ڈبے، او کھارا خوہ نبی دیاں قدماں دے صدقے نال مٹھا ہو گیا، تاریک خوہ نبی دے مکھڑے دیاں شعاواں نال منور ہو گیا، تے او خوہ جتھے جناب رائی ڈر دے قدم نہیں پاندے، راہ کٹ کے لنگدے نے، جنوں ویکھ کے ہی گھبرا جاندے نے۔ اوے اللہ دا نبی اجے آیا، نبی دے آن نال اوتھے جبریل دے پھیرے بھی ہو گئے۔ شان ہے نا پیغمبر دی، پاوے بچہ کیوں نہ ہوئے، اللہ دا نبی خوہ وچ آیا، جبریل خوہ وچ جاندا ہے۔ سانو کئی لوگ کہندے نے جی فلانے مزار تے کی پیا ہے، جو فلانی زیارت تے کی لین جاندے ہو، بندہ پوچھے جبریل کی لین گیا سا تو اتنے؟ پرانا خوہ 70 گز ڈونگا خوہ، او جبریلا تو تے سدرا دا راہی، تو طائر سدرا، تو سدرا دا مقیم، تو لاہوتی پرندہ، تو طائر لاہوتی، تو لاہوت دی دنیا وچ رہن والا، ایک خوہ وچ کی پیا ہے، ایتھے کیوں آیا ہے؟ تو جبریل آکھے گا او خوہ دا میری منزل خوہ تے نہیں، خوہ میری منزل نہیں، میں خوہ کی لین آنا ہے، میری منزل تے ہوے جتھے اللہ دا کوئی نیک بندہ ہوئے گا۔ میں تے یوسف دی خاطر آیا، میں خوہ ول نہیں